میری ملت دے نوجوانوں کہندے سن واقع کربلا تو بعد دے واقعات کو جو سنایو وہ میرا دل کردہ بس میں دو چار چیدہ تو واقعات عرض کراں کیونکہ وہ تو بڑا لمبا طویل سفر ہے نا جی میں توہانوں کربلا تو لے کے تے ملک شام دے کا اتھے قید خانے تک تے اتھو لے کے مڑو مدینے تک آواں تو بہت لمبا سفر ہے میں توہانوں چند چیدہ بہت جڑے اہم واقعات نے انہاں جو چند درج کر رہے ہیں نوجوانوں جدو 10 محرم نو امام علی مقام دی شہادت ہو گئی نا توجہ ہے سارے دی تے کتب دے اندر لکھیا کہ امام علی مقام دا سارے اقدس اتار کے تے نیزے دی نوک تے لٹکا لیا تے آپ دی لاش مبارک تے گھوڑے دوڑا دیتے یزیدیاں نے حضرت سیدہ زینب سلام اللہ تعالی علیہ خیمے اندر بیٹھیاں تے یزیدیاں نے خیمے نو اگ لگا دیتی خیمے جل گئے تے سامان انج لٹ دینے رسول اللہ دے گھر دا کہ جی میں مال غنیمت لٹیا جاندے بعد لوگ کہندے نے کہ نہیں جی نہیں انہاں سامان نہیں سی لٹیا تے میں انہاں واسطے بس ایک جملہ عرض کراں گا کہ چور چوری کر کے کدوں مانا دے یزیدی سامان لٹ لے تے سیدہ سکینہ اپنے بابل ور کے بابا بابا کہہ کے رو رہی ہیں ایک یزیدی گزریا تے جاندہ سیدہ سکینہ دے کنہ دیاں والیاں بھی کھو کے لے گیا مصطفیٰ کرنا جو خون دا فوارہ نکلیا دوڑ کے خیمے چ گئیاں تے شہرک والیو تسی سن کے حیران ہو جاؤ گے کہ خیمے دے اندر سیدہ زینب اثر دی نماز پہیاں پڑھ دیاں سا تسی نہیں بولے سبحان اللہ مسجد دے وچ ٹھنڈے پانی نال ٹھنڈی مسجد دے اندر وضو کر کے نماز پڑھنا سوکھا ہے پر کربلا دی تپ دی رہتے ویران دی لاشاں ویکھ کے سجدے کرنا اوکھا سی ساڑھے کل واقع کربلا دے دو چشمدید گواہ نے مت کوئی آکھے تاریخی واقعہ سی تاریخ چہیر پھر ہو سکتا ہے پر ساڑھے کل تے دو چشمدید گواہ نے جنہاں اکھاں نال سارا واقعہ ویکھیا ایک سیدہ زینب تے ایک امام زین العابدین امام زین العابدین فرماتے نے ساڑھا قافلہ مدینہ تو ٹوریا تے اسی مکے آئے مکے تو ٹورے تے کربلا آئے کربلا چے شہادتہ دے کے اسی پھر کوفے گئے اتھو ابن زیاد دے قید خانیاں جو اسی ملک دمشق دے اندر ملک شام دے اندر یزید دے قید خانیاں چے گئے اتھے ظلم برداشت تقیر کیتے تے پھر مڑ اسی کربلا واپس آئے اپنی اللہ شان دفن کیتیاں تے مڑ مدینے واپس آئے فرماتے نے مدینہ تو لے کے مڑ مدینے آؤں تک 6 مہینے دا لگاتار سفر تے انیاں صعوبتاں انیاں مصیبتاں انیاں شہادتاں دے باوجود فرماتے نے میں پورے سفر دے دوران اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹدا نہیں ویکھیا آئی کربلا والیاں دا پیغام ویر تلواراں دیا نوکاں دے تھلے سجدے پیا کر دے تے بہن ویراں تے پتراں دیا لاشاں ویکھ کے سجدے پہ کر دیئے او جنہ موقعاں تے عورتاں وین کر دیا نا انہاں موقعاں تے زینب سجدے پہ کر دی سی جے لکھاں سلام نے نا حسین دے آخری سجدے نو تے لکھاں سلام نے زینب دے سجدے آنو بھی وہ جڑی بہن نے آکھیا سی ویرہ تو تے پتر دین تو بارے نے میں پتر ویر تو بارے آکھیا میں پتر ویر تو بارے خیمے چوس ویلے سیدہ زینب اثر دی نماز پہ پڑھ دیا سن جدو ویر دی لاش دے گھوڑے پہ دوڑتے سن سیدہ زینب نے ادھر سلام پھیریا تے سکینہ رو کے کہندی پھپھو جان ایک جدیدی میری والیاں لے گیا جے تے خون دا فوارہ نکلیا سیدہ زینب نے ادھر سکینہ نو سینے لایا تے ادھر سلام پھیریا تے عورت پانی دا پیالہ لے کے کھڑی عورت کہنے لگی سیدہ پانی قبول کرو سکینہ نو سینے لا کے تے سیدہ زینب فرما دی نے بی بی جدہ حسین برگا ویر دنیا تو پیاسا ٹر جائے اس بہن کو لو پانی تو نہیں نہ پیتا جاندہ اس عورت نے ہاتھ جوڑ کے عرض کی تھی سیدہ میں کوئی بیگانی تے نہیں میں کربلا دے پہلے شہید حضرت ہور دی بیویاں وہ خون دے کے کربلا چے حصہ پا گیا وہ سیدہ میرا پانی قبول کرو میرا کربلا چے حصہ پہ جائے شہرک والیو سیدہ زینب پیالہ پانی دا پکڑیا ویخنا سیدہ دے حوصلے 3 دن دے ترہائی سید دے ہوئیاں سب دی خشک زبانہ پھر بھی ود جانا دیتیاں انہاں خادیاں شیر جوانا سیدہ زینب پانی دا پیالہ پھڑ کے پانی وال ویکھی جا رہی ہیں پیاس بڑی ہے پر پانی نہیں پی رہی ہیں خیال آیا او زین العابدین میرے ویر دا پتر 3 دن گزرے بخار دا بے ہوش ہے انہوں پانی نہ پیلاواں پیالہ لے کے خیمے چاہیاں تے زین العابدین دا سر اٹھا کے گودی چ رکھیا تے اٹھا کے فرما دیا نے اٹھ پترا اٹھ قافلے دون سنبھال تو یتیم ہو گئے ہیں
سارے مرد ٹر گئے نہیں، اٹھ پترا۔ امام زین العابدین دے بخار نال اکھاں نہیں کھل دیاں، کہنے لگے پردیسیاں نال پیار کرنے والے تو کون ہے؟ ماتھا چوم کے فرما دیا تیری پردیسن پھوپھو زینو بھائی ہے، پانی دا پیالہ لے کے تے زین العابدین دے لبا نہ لگایا نا، آپ فرما دیا زین العابدین پتر پانی پی لے۔ امام زین العابدین نے کہنے لگے پھوپھی اما تسی پی لو، فرما دیا تو چھوٹا پہلے تو پی لے۔ امام زین العابدین کہنے لگے پھوپھی اما کہ پہلے چھوٹیاں ہی پینا ہے، پھر میری چھوٹی بہن سکینہ نو پلا دیو۔ فرما دیا میں پیالہ لے کے سکینہ کو لے آ گئی، سکینہ دے لبا نال پانی دا پیالہ لے گیا، سکینہ بھی ہٹا کے کہنے لگی پھوپھی اما یہ پانی پلانا ہے میرے ویر زین العابدین پلا دیو۔ فرما دیا نہیں بیٹی میں پانی لے کے گئی سا، وہ کہندہ پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گئے، بیٹی سکینہ تو چھوٹی ہے پانی پی لائی۔ سکینہ نے پانی دا پیالہ پکڑیا، کربلا دے میدان والے دوڑ پئی، سیدہ زینب آواز دے کے فرما دیا نہیں سکینہ نہیں بیٹی کتے چلی ہیں، مڑ کے کہنے لگی پھوپھی اما یہ پہلے چھوٹیاں ہی پانی پینا ہے، اصغر میرے نالوں بھی چھوٹا ہے، میں اپنے اصغر ویر نو پانی پلانے چلی آؤں۔ انہوں بابا نے اوتھے دپن کی داسی، سکینہ نو اچانک ٹھوکر لگ گئی، پانی دا پیالہ کربلا دی ریت ڈل گیا، کربلا دی تپ دی ریت نے پانی پی لیا، میرے حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی۔ میاں صاحب فرما دینے ایک طاقت خودیا انہاں زور نہیں لایا، او بیٹھے ہوئے من رضائی، دنیا تو پیاسے ٹر گئے، اے دین دنیا دے سائی۔ نوجوانوں سیدہ زینب دوڑ کے جا کے سکینہ نو کربلا دے میدان چ چکیا، خیمے چلے آکے تھپکیاں دے رہی ہیں، مغرب دیا نماز پڑی، کربلا دے میدان چ نکا نکا دے رہا چھا گیا۔ سیدہ زینب فرما دیا میرے کنہ چ حسین دی آواز گونج دی ہے کہ جدو جاندی پر ویر نے آکھا سی میری سکینہ دا خیال رکھے آجے۔ فرما دیا میں سارے خیمے چ بیکھا تے سکینہ نظری نہ آوے، تیاں تے اولاداں والے بیٹھے ہو، اور شام دا ویلا آوے تے بچے گھر نہ ہوں تے ماں پہ تڑپ جاندے، باپ ماں نو پوچھتا میرا پتر کتھے میری بیٹی کتھے، شام ہو گئی۔ سیدہ زینب فرما دیا کربلا دے پرتپ دے ریتب دے میدان میں سکینہ نو ڈھونڈا کتھے گئی، سکینہ کسے خیمے چ نظری نہ آئی۔ فرما دیا میرا کلیجہ کھم گیا، سکینہ کتھے گئی، اتھے سارے ظالم یزیدی کٹھے ہوئے نے، سکینہ کتھے گئی۔ آپ فرما دیا ادھر رات دا اندھیرا گہرا ہو گیا، عشاء دیاں تانا ہو رہی ہیں اور سکینہ نظری نہ آوے۔ فرما دیا جب رات بہت گہری ہو گئی نا، اچانک میں نے خیال آیا تھے میں کربلا دے میدان والا دوڑی، اولاداں والے ہو۔ سیدہ زینب فرما دیا میں میدان چھا کے بیکھیا تے اندھیرے چ سیدہ سکینہ اپنے بابا حسین دے پیراں میں چ لیٹی ہوئی ہے، انہیں اپنے بابا دے قدم مبارک سینے نہ لگائے نے، آواز دے کے فرما دیا سکینہ نہیں دیئے تھے کی پہ کرنی ہے۔ سکینہ رو کے کہنے لگی پھوپھو اماں نیند ایسی نا تو تونوں پتہ میں ابو دے سینے تے سونی ہاں تے بابا دے سینے تے سون آگئی ساں۔ فرما دیا نہیں سینے تے سون والی قدمہ کیوں سوتی ہیں، تے رو کے کہنے لگی پھوپھو اماں سینہ میں بڑا ڈھونڈے ہے، سینہ کدھرے ملے ہی نہیں، ظالمہ تیر مار مار کے میرے بابا دا سینہ ہی مکھا دیتا ہے، سینہ نہیں ملیا تے بابا دے قدمہ چی سو گئیاں۔ سیدہ زینب چوکے سینے لایا تے خیمے بلٹو رہیاں، تے سکینہ مڑ کے کہہ دیئے بابا خیمے جو پھر جاواں گی جے وعدہ کرو روز سینے تے سلانا آیا کرو گے۔ اس ویلے امام علی مقام دی روح تڑپ گئی، جسم تڑپ گیا، آپ دی لاش مبارک تڑپ گئی۔ میری ملت نوجوانوں سیدہ زینب نے تھپکی دے کے سلایا، پتہ نہیں یا خدا جان دے یا زینب دے سکینہ جان دیا نے، اور رات انہاں امام علی مقام دے بغیر کھمیں گزاری۔ میں نے پتہ میاں صاحب فرما دنے لمبی رات بچھوڑے والی گزری سہ برے آندھی، خبر لے آوے کون محمد سجنہ دور گے آندھی۔ رات گزری جمیں گزری 11 محرم دا دن طلوع ہویا نا، تے یزیدیہ نے صبح صبح امام حسین دا ایک اونٹ ذبح کیتا،
اونٹ ذبح کر کے اودے کباب تے گوشت بنا کے جدو سالن بنایا تے دوپہر ویلے کھاون واسطے سارے یزیدی فوجی کٹھے ہوئے نا تے سالن تے روٹی کھاون لگے تو سارا سالن خون بن گیا. ایک یزیدی نے امام زین العابدین کو کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار ہے؟ آپ نے فرمایا میرا تے کوئی اونٹ بیمار نہیں. کہنے لگے کہ اسا تیرا ایک اونٹ ذبح کر کے ادا گوشت بنا کے صبح دا سالن بنا رہے سا ہن بھوک لگی دوپہر دا ویلا ہویا ساری محنت ضائع ہو گئی سارا سالن خون بن گیا. امام زین العابدین فرمان لگے او ظالمو او میرا کھیڑا اونٹ ذبح کیتا جے. کہنے لگے او جڑا تیرے اونٹاں دی قطار چ 5ویں نمبر دا اونٹ سی اسا او ذبح کیتا ہے. زین العابدین چیخ مار کے رو کے فرمان دے او ظالمو او اونٹ کیوں ذبح کیتا جے اودے تے پے کے تے میرا اکبر مدینیوں آیا سی میرا اکبر ویر مدینیوں آیا سی. فرمایا رب دے قانون بدل گئے جے ساڈے امتحان مک گئے تے تواڈے شروع ہو گئے جے. فرمایا رب نے ہن حسین دا کوئی جانور بھی ذبح نہیں ہون دینا ہن ذبح ہوندیاں باریاں تواڈیاں آ گئیاں اساں جتنا ذبح ہونا سی ہو لیا. نوجوانوں یزیدی 3 دن کربلا دے میدان وچ رہے انہاں لانتیاں نے اپنی لاشاں تے دفن کر لیاں پر امام علی مقام تے آپ دے رفقا دیاں لاشاں اونجی کربلا دے میدان چ بکھریاں پئیاں رہیاں. 3 دن دے بعد انہاں نے حضور دیاں بیٹیاں سیدہ زینب حضرت بی بی شہر بانو حضرت ام لیلہ حضرت ام رباب حضرت بی بی سکینہ ساری رسول اللہ دیاں بیٹیاں نو انہاں ظالماں نے قیدن بنا لیا. امام زین العابدین نو قیدی بنایا. عمر مبارک تقریباً 14 سال سی اس ویلے امام زین العابدین دی پیراں چ بیڑیاں ہتھاں چ ہتھ کڑیاں گلے چ لوہے دا توق ایک ہاتھ چ اونٹاں دی مہار تے ایک ہاتھ چ باپ دے سر والا نیزا. اوپر ویکھدے نے تے باپ دے سر چ خون پتر دے چہرے تے پڈگ دے پیچھے ویکھدے نے تے رسول اللہ دیاں پردہ دار قیدن تھیاں نظری آندیاں نے. پہلے اونٹ تے پھپھو زینب بیٹھی ہے تے آخری اونٹ تے سیدہ سکینہ بہن بیٹھی ہے. نوجوانوں قافلہ ٹریا نا تے سیدہ زینب فرماندیاں نے پترا انہاں ظالماں نو کہہ جاندے جدے میرے ویر ویر حسین دی لاش کول گزرن میں جاندی واری ویر نو مل جاواں. نوجوانوں میں کیڑا رنگ دیواں بی بی زینب قیدن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی. نوجوانوں قافلہ کربلا دے میدان چ نکلے آؤ. سیدہ سکینہ آخری اونٹ تے بیٹھیاں کدے دائیں ہو کے بابا دا چہرہ ویکھدیاں کدے بائیں ہو کے بابا دا چہرہ ویکھدیاں. ایڈی دور تو بابا دا چہرہ نظری نہیں آندا. جڑے ویلے اگلی شام دا ویلا آیا سیدہ سکینہ بابا بابا کے رو رہی اونٹ تے اٹھ کے کھڑیاں ہو گئیاں. ایک یزیدی گزرے اس ظالم نے منہ تے تھپڑ مارے سیدہ سکینہ اونٹ تو زمین تے ڈگ پئیاں. نوجوانوں قافلہ ٹردا جا رہا سکینہ رات نو ریت تے لٹیاں نے آوازاں مار کے کہندی اکبر ویرا ذرا سکینہ نو نال لے جاؤ. رو کے کہندی چچا عباس مینوں نال لے جاؤ. کدی آواز مار کے کہندیاں نے پھپھو زینب میں ڈگ پئی جائیں اپنی سکینہ نو نال لے جاؤ. جڑے ویلے کوئی آواز نہ آئی کہن لگی بابا تسی رک جاؤ سکینہ ڈگ پئی جائیں. ادھر سکینہ نے بابا کہہ کے پکارے ادھر امام حسین دے سر والا نیزہ زمین جو کھب گیا. یزیدی زور لگا دینے نیزہ اکھڑ دائی نہیں. ایک ظالم نے امام زین العابدین کوڑا مارے کوڑا مار کے کہنے لگاؤ اپنے بابے نو کچھ ٹردا کیوں نہیں. امام زین العابدین نے ہاتھ جوڑ لے کہنے لگے بابا کوڑے نہیں کھدے جاندے بابا دسو ٹردے کیوں نہیں. امام حسین دے لباں چی آواز آئی پترا میں ٹھرا پیچھے میری سکینہ اونٹ تو ڈگ گئی. امام زین العابدین کہنے لگے پھپھی اماں ذرا دوڑے آ جائیں دیکھے جے سکینہ کتھے رہ گئی ہے. سیدہ زینب جڑے ویلے قافلے دے پیچھے آئیاں دیکھے سکینہ رات نو اندھیرے چ ریت تے لیٹی ہے.
بابا بابا کہ گیا باتوں پہ مار دی ہیں سیدہ زینب نے چکے سینے نہ للا لیا اپنے اونٹ دے لے آکے گودی چے تھپکیاں دے دیا انہیں نالے فرما دیا نہیں سکینہ نہیں تھوڑے جا صبر ہور کر جاؤں دیکھی میرے نانے دی امت تیرے ناؤں دے لنگر بن دی رہے گی سکینہ نو تھپکیاں دے دیا انہیں نالے فرما دیا نے شالا مرنا نا اے ویر کسے دیں تینا ہون نماوانیاں بینا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا شرک دے رہن والے ہو بیٹی پاوے چھوٹی ہوئے یا جوان ہوئے اے بڑی عید گزری تو سا ویکھیا ہوئے گا عید آ جائے نا تے بچیاں اپنے بیران کو لو کپڑے نہیں مانگ دیاں بڑے باپ کو لو مانگ دیاں تے کہہ دیا ابو جی میں نو کپڑے لے دیو اچھا میں کر لوں نوجوانوں بیٹیاں اپنے ویران کو کپڑے عید نہیں مانگ دیاں باپ کو مانگ دیاں کیونکہ انہوں نے پتا ہوندہ باپ بیٹیاں انہوں نہ نہیں کر دے کدے غور کیتا جے اپنے بیڑیاں کو بھائی اپنی بہنوں جھڑک مارے نا تے وڈیرا جب باپ تڑپ کے کندر نہ جھڑکا مارو تو اڈا کچھ نہیں کھان دیئے دا پیو اجے جوندہ ہے اس ویلے دیاں دل چکن یا ربا میرا پیو جوندہ ہی رہے دیاں نو پیو تے مان بڑے ہوندے دعا کریا کرو شاللہ کوئی یتیم نہ ہوئے سید سکینہ دے باپ دا سایہ گیا نا تو یزیدیاں کیڑا ظلم جڑا محمد دیاں تے نہیں کیتا میری ملت دے نوجوانوں جدو کوفے دا بازار آیا نا تے قافلہ جا رہا لوگ کوٹھیاں تے چڑھ گئے یزید نے کوفے چلان کرایا کہ آپ دیکھو میری حکومت دے معاذ اللہ باغی آ رہے ہیں جیڑا میری حکومت نہ بغاوت کرے گا مودنال سلوک کرا گا کوٹھے تے چڑھ کے انہوں دیکھو انہیں اے نہیں لوگوں نے دسیا کہ رسول اللہ دیاں دھیاں آ رہی ہیں اے رسول اللہ دے نواسے آ رہے نہیں انہیں اعلان کرایا کہ میری حکومت دے باغی آ رہے لوگ کوٹھے تے چڑھے نا سیدہ زینب اپنے پردے دی حفاظت کر کے کوفے دی اس گلی چو جا رہی ہیں جدو کوفے دے وچ مولا علی آئے سانا تے سیدہ زینب اپنے بابا نہ شہزادی بن کے گزری سی آج اوہی گلی ہے جتھے درس قرآن دے دی سی سیدہ زینب آج اوہی کوفے دی گلی ہے کہ سیدہ زینب اتھو قیدن بن کے پیاں گزر دیانے اچانک ایک گھر چو نا ایک مائی وڈیری نکلی تے آکے سیدہ زینب دے سامنے انہیں 2 سکی روٹی دے ٹکر پیش کی تے کہنے لگی بیٹی تو پردیسن لگنی ہے قیدن لگنی ہے پکھی بھی لگنی ہے روٹی کھا لے شرک والے ہو اے او زینب ہے جڑی اس شوہر دی بیوی ہے جدا نام عبداللہ بن جعفر ہے جڑا مدینے دا سب تو امیر تاجر ہے اے او زینب ہے جڑی اتنی مدینے چ امیر ہے کہ جدے بوئے تے ہر ویلے منگتیاں دیاں قطاراں لگیاں رہ دیاں نے پر اج پردیساں چ سکی روٹی دے ٹکر جدو مائی نے پیش کیتے نا تے سیدہ زینب دی اکھ چ اتھرو آ گئے تے رو کے روٹی ہٹا کے فرما دیاں نے اماں اسی کوئی منگن والے ہاں اسی تے ونڈن والے ہیں اسی تے ونڈن والے ہاں مائی بڑی حیرت نہ وے کے کہنے لگی ندھیے تو کون ہے سیدہ زینب فرما دیا نے اماں قیدیاں کو برادریاں پوچھ کے قید تے نہیں نہ کری دو ہم آپ قیدیاں دی برادریاں تے نہیں نہ پوچھی دیا مائی کہہ لگی بیٹی میں تینوں ایویں نہیں پوچھ دی میں نے تیرے بچوں مدینے والی زہرہ دی خوشبو آئی ہے انہیں مہینے بعد اج پردیساں چ جدوں ماں دا نام سنیا تے سیدہ زینب تڑپ گئیاں اونٹ تو اتر کے تے کوفے دی گلی چ مائی دے نال ہی بیٹھ گئیاں تے مائی دے قریب ہو کے فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نے کیویں جاننی ہے مائی کہنے لگی بیٹی جدو جوان سا مدینے بس دی رہی ہوں میں سیدہ فاطمہ دے برتن دھوندی رہی ہوں میں نبی دی بیٹی شہزادی دے برتن دھوندی رہی ہوں نو کرانی رہی ہوں فرما دیا نے اماں انہاں بیلیاں دی کو گل سناؤ دے مائی کہنے لگی ایک دن میں برتن بھئی دھوندی ساؤں سیدہ زہرا فرما لگیاں بی بی کیڑے علاقے دی رہن والی ہیں میں عرض کی دی سیدہ میں
میں کوفے دی رہن والی ہوں کوفے دا نام سن کے سیدہ بڑی دیر روندیاں رہی ہوں میں عرض کی دی سیدہ روندیاں کیوں ہوں فرما دیاں بی بی روز دیاں گلان فرما دیاں نے سیدہ دارہ فرمان لگیاں بی بی کدے بے لایا بے گا تیرے کوفے دی گلیاں جگی کہہ دیاں دا قافلہ گزرے گا انہاں کہہ دیاں نو پانی پلا دے میں انہاں نو پیاس لگی ہوئے گی انہاں نو کھانا کھلا دے میں بھوک لگی ہوئے گی بھائی کہن لگی ہے جب بیلا گزر گیا آج میں بیٹے جب بیٹی زاں اعلان سنیا کہتی پہ گزر دینے میں نو نبی دی بیٹی زارہ دی گلی آدھی آئی نہ گھر جوے کہ کھانا کوئی نہیں سکی روٹی دے ٹکری لے آئی ہوں سیدہ زینب روئی جا رہی ہوں فرمان لگی آئی اماں انہاں بیلیاں دی کوئی ہور گل سنا دے مائی کہن لگی بیٹی کی دساؤں ادھو سیدہ زارہ دی ایک بیٹی زینب سی منو لوریاں دیں دی رہی ہوں سیدہ زینب دی چیخ نکل گئی مائی کہن لگی بیٹی رونی کیوں ہے رو کے فرمان لگی آئی اماں میرے جویاں میں فاطمہ دیاں خوشبوواں نہیں ہوں دیاں میں زارہ دی بیٹی اوہی زینب مائی چیخ مار کے رون لگ پئی کہن لگی وے نیلی چھت والے آؤ کیڑے بیلے وخائنی جنہ نبی دیاں دھیاں دے کدے بازاراں چلوگا نام نہیں سن لے کہ یزیدی نبی دیاں نو قیدی بنا کے بازاراں چلے آئے نہیں قدم پڑھ کے کہن لگی سیداؤں یہ کوفے والے بے وفائی کی دی ہیں میں تے تیری ماں دی نوکرانی آؤ یہ کوفے والے نہیں پا دعا کریں گی میرے لئے دعا کریں میں تیری ماں دی نوکرانی آؤ سیدہ زینب نے جولی پھیلا لئی عرض کر دیا رباؤ اس مائی نے پردیساں جسانو اپنا پرونا بنایا ہے جدو میں شردہ میدان آوے انہوں ساڑھا پرونا سمجھ کے معاف کر دے ہوئی مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدمہ جڑا گئی تے مائی دی روح پرواد کر گئی اے ملک جنہ تھی اے شرما کریں دے کہ رب کریں بڑے آیاں قیدی بن کے او شام نو چلی او علی دیاں جاواں نوجوانوں زمانے میں لاکھوں ستم ہوئے لاکھوں ستم ہوں گے مگر جو آل احمد پہ ہوئے وہ ایسے بھی کم ہوں گے وہ کیڑا ظلم جڑا یزید نے نہیں کیتا وہ کیڑا صبر جڑا حسینیہ نہیں کیتا نوجوانوں قافلہ کوفے جو گزریا اجازت ہوئے تھے کہ گل سناواں میں صدقے بسم اللہ ایک یہودی جدہ نام سی یحییٰ اپنے مکان دی چھت تے بیٹھ کے نا تے تورات دی تلاوت پیا کرے تو دے کرنا چاہ اچانک کسے دے قرآن پڑھن دی آواز ہے میں قرآن پڑھا تو انہوں لطف آوے کو قاری قرآن پڑھے تو انہوں لطف آوے تے جدو حسین پڑھے بولیا جے سبحان اللہ اے او حسین قرآن دا کاری ہے جڑا ماں دے حجرے چ بیٹھ کے قرآن دی تلاوت کر دے تلاوت سنن والے دے مدینے دی گلیاں چ میلے لگ جاندے سن اس یہودی دے کرنا چا تلاوت قرآن دی آواز آئی تے تلاوت قرآن کیڑی آئے تو وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ اور یاد رکھے امام حسین کوئی ایک کی آیت نہیں پڑھی قرآن دی نیزے دی نوکتے نہیں ایک قافلہ گزر رہا سی تے کاری قرآن پہ پڑھے انہیں سورہ کہف دی آیت پڑھی ان اصحاب الکہف والرقیم کانو من آیاتنا عجبا انہیں آکھیا کہ اصحاب کہف دا قصہ بڑا عجیب ہے امام حسین نیزے تے بول پہ فرمان لگے ٹھیک ہے اصحاب کہف دا قصہ بھی بڑا عجیب ہے پر حسین دا قصہ انہوں نے بہت عجیب ہے انہیں بول کے آکھیا حسین تیرا قصہ کیویں عجیب ہے فرمایا اتے 309 سال سوں کے پھر زندہ ہو گئے آپ نے فرمایا پھر میرا قصہ ویک میں نیزے دن نوک تو چڑھ کے پیا بولنا وہاں
میرا قصہ صحابہ کہف نال بہت عجیب ہے وہ یہودی نے قرآن سنیا نا تے دیکھا او دی چھت دے برابر ایک سر پہ جاوے تو سر قرآن پڑھے انہیں توڑ کے جدو بنیرے تو نیچے دیکھا تو دے پاؤں تھلے زمین نکل گئی کہ جڑا سر قرآن پہ پڑھ دے نا او دے نیچے دھاڑی کوئی نہیں وہ سیڑھیاں اتر کے گلی چاہے تھے امام زین العابدین دے سامنے ہاتھ جوڑ کے وہ یحییٰ یہودی کہنے لگا سونیا اے کون جڑا نیزے تے بھی قرآن پڑھی جاندہ ہے آپ نے فرمایا جب تعارف پوچھنا ہے تے کدے مدینے والا حسین ہوتا سی ان تے قیامت تک کربلا والا حسین بن کے آئے انہیں آکھیا او حسین او علی دا پتر او محمد دا دوترا فرمایا ہاں اے اوہی حسین ہے اختصار نال عرض کراں اس یحییٰ نے آکھیا جدہ دوترا نیدے تے چڑھ کے قرآن پڑھ کے اپنی سچائی ثابت کر رہے ہیں ادھا نانا سچائی نبی ہے انہیں آکھیا سونیا انج کر تو میرا مرشد تے میں تیرا مرید تے میں نے کلمہ نہیں محمد دا پڑھا جاندہ امام زین العابدین نے کلمہ پڑھایا وہ یحییٰ جڑا بزرگ یہودی سی ان نو مسلم ہو گیا کہنے لگا 2 گھڑیاں ٹھہرو میں نے دسوے تو آڑے تو ظلم کیتا کنے میں آپ نے فرمایا یزید تے ابن زیاد تے ابن سعد شمر تے خولی انہاں سارے یزیدیاں ساڑے تو ظلم کیتا ہے انہیں آکھیا یہ ہور ایک نماز پڑھ کے حق ادا کر سکتا ہے تے میں کلمہ پڑھ کے حق نہیں ادا کر سکتا انہیں آکھیا سونیا جڑی گلی چپے گزر دیو ساری برادری میری ہے ذرا رکو نا انہیں اعلان کیتا ساری برادری دے نوجوان کٹھے ہوئے تے انہیں آکھیا میرے مرشد نے تے میرے مرشد تے یزیدیاں کیتا ظلم تے آؤ مرشدان دا بدلہ لئیے آؤ اپنے مرشدان دا بدلہ لئیے نوجوانوں دے سارے قبیلے والے آگئے انہیں یہ تلواراں لے کے یزیدیاں تے حملہ کر دیتا ہوں کئی یزیدیاں نو باسل جہنم کر دیتا او یا جڑا نو مسلم ہے او دے سینے جو تیر دے نیزے لگ گئے امام زین العابدین دے قدمہ چ ڈگ گیا کہن لگا سونے آؤ اپنے نانے نو یا کی سونے آؤ جتھے کربلا والے 72 رکھنے ایک کوفے والا منو ہی رکھ لے آ جائے انہیں قدمہ کی روح نشار کر دی تھی تیرا ایمان کے اندر روح بھی جاندے آنکھیں دی ہوئے گی لے سجنا اسم توڑ نبائی تے جان تیرے نا لائی جے تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی یزید نے ملک شام خبر ملی کہ جڑے شہر چو گزرنے ہیں حملہ ہو جاندہ ہے انہیں آکھا شہران چو نہ گزرو جنگلان چو گزرو جنگلان چو گزرو کتنے میری حکومت کے خلاف بغاوت نہ ہو جائے جنگل چو گزرے تے رات ہو گئی خولی یزیدی دا فوجی جنہیں امام حسین دا سر اتاریا سی اور ظالم کہنے لگا کہ آج دی رات حسین دا سر میں نو دے دیو جنگل دے قریب میرا گاؤں ہے نالے میں بچیاں نو میلاما تے نالے حسین دا سر لے جاما حفاظت ہو جائے گی اور سر لے کے جدو گھر پہنچے آتے ادھی رات دا ویلا سی او دے بیوی بچے ستے کتابہ چ لکھیا کہ انہیں دائم بے دیکھا کہ حسین دا سر کتھے رکھا اس ظالم نے تندور دا ڈھکن اٹھایا تے امام حسین دا سر اقدس تندور وچ رکھ دیتا تے جا کے اندر لیٹ گیا او دی بیوی بڑی تہجد گزار تے بڑی نیک اور اسی انہیں اٹھے تے انہیں ویکھیا کہ میں تے رات دور بجھا کے سوتی ساں تے تندور دے وچوں اگ دے شولے کیوں پہ نکل دینے او دوڑ کے آ کے تندور دا ڈھکن اٹھایا تے او دی چیخ نکل گئی کیوں اے تندور چ شولے اگ دے نہیں پہ نکل دے حسین دے متھے دے نور دیاں لاٹاں پیاں چمک دیاں نے اس بی بی نے تندور چ ویکھیا کہ دنیا آباد ہے حضرت سیدہ زہرا پاک آئیاں نے امام حسین دا سر گودی چرا کے نا تے ریت صاف کر دیا نالے متھا چم دیا تے رو کے فرما دیا نے اونا دا برا ہوئے جنہ تیرے نال برا کی تا سونیا اما خدیجۃ الکبریٰ رو رہی ہیں حضرت بی بی مریم رو رہی ہیں بی بی توڑ کے کمرے چ گئی تے دیکھا دا شوہر خولی سوتا ہے منہ تے زور نہ تھپڑ ماریا اٹھیا تے کہنے لگی بے لانتیاں کتھوں آئے ہیں انہیں آکھیا میں حکومت دے باغیاں نال معاذ اللہ جنگ کر کے آیا انہیں کہا لانتیا جنہوں تو باغی پہ کہنا او تے مسجد نبی دا نمازی ہے اٹھ کے کہنے لگا تو کیویں جاننی ہے تو کیویں جاننی ہے کہ حسین ہے کہنے لگی یاد کر میں پچھلے سال حج کرن مکے گئی ساں جب حج کر کے میں طواف وداع کرن واسطے کعبہ گئی تے میں دیکھیا کہ لوگ حجر اسود نو چھڈ کے تے ایک نوجوان دے قدم چومی جاندے نے میں کہیا لوگو حاجی تے حجر اسود چومدے نے تسی اینوں کیوں چومدے ہو
تے لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا ہے کون ہے؟ میں آکھیا میں نہیں پتا، میں کوفے تو آئیاں۔ تے انہیں آکھیا بی بی حجر اسود نو تے نبی نے ایک بار چومیا ہے، اے او حسین ہے جنہوں نبی نے 8 سال چومیا ہے۔ انہیں آکھیا لانتیا دولت واسطے حسین نو قربان کر چھڑی آئی۔ کہہ لگی حسین دی قدر وکھنی تے جا مکہ تے مدینے ویکھ۔ کہہ لگی تو تے سر اتارے نا، کدے حسین دی زلف دے وال اتار کے مدینے لے جاندو نا تے کہندا حسین دا وال ہے تے لوگا تینوں سونے چ تول کے حسین دا وال خرید لینا سی۔ وے لانتیا جا مکہ تے مدینے پوچھ حسین دی قدر کیے، ایڈا ظلم کمایا ہی محمد دے دوتریاں تے ظلم چاہوے تیرا میرا رشتہ کوئی نہیں۔ میں قیامت نو سیدہ زہرا نمو کیڑا بکھاواں گی۔ او اپنی بی بی دے پیچھے دوڑیا تے کہنے لگا بچیاں دا خیال کر کتھے چلی ہیں؟ انہیں آکھا تو نبی دے بچیاں دا خیال نہیں کیتا، میں تیرے بچیاں دا کی خیال کراں؟ انہیں جا کے جنگلاں چ ڈیرے لگائے، کتابہ چ لکھیا اس عورت نو اس تو بعد کسی کدے وکھیا نہیں۔ انہیں کدھر جنگلاں چ جا کے حسین دے نام دیاں تسبیحاں پڑھ کے زندگی قربان کر چھوڑی۔ نوجوانوں امام زین العابدین جدو یزید دے دربار چ پہنچے نا، اس ویلے یزید اس طرح کر کے چھڑی لہرا رہے سی۔ امام حسین دا سر اقدس جدو یزید دے دربار چ پیش کیتا گیا نا تھال وچ رکھ کے تے امام حسین دے ہونٹاں تے یزید نے زور نال چھڑی ماری۔ حضور دے صحابی بیٹھے تڑپ کے فرمان لگے نہ مارو ظالمہ، نہ ہونٹاں نو میں نبی نے چوم دیا ویکھے۔ کہنے لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دیتا۔ فرمایا صحابی دا ادب کرنا ہے تے او دا کردا ہی نہیں جڑا محمد دی زبان دے چوسے لے کے پلے ہے۔ امام زین العابدین بیڑیاں تے ہتھ کڑیاں پہنا کے یزید دے سامنے آئے۔ یزید کہنے لگا تسی ہار گئے تے میں جت گیا۔ فرمایا کیوں؟ کہنے لگا تیرے باپ دا سر تھالے چ میں تخت تے بیٹھا اور ویکھ میری فتح دے نکارے تے ڈھول پہ واجدے نہیں۔ ادھر جمعہ دی اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ۔ امام زین العابدین بیڑیاں چھڑکا کے فروخ کیتا تے آپ یزید نو فرما دنے اے اذان ہے تیرے نانے دا نام ہے کہ ساڑھے نانے دا نام ہے؟ یزید تو گل نہ بنی، کہنے لگا نانا تے تو آڈا ہی ہے۔ فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گئے۔ کہنے لگا کیوں؟ آپ نے فرمایا جڑے نکارے تے ڈولان تے تے مان پیا کرنا ہے نا تیرے نکارے تے کل بند ہو جانے، جڑے تخت تے مان کرنا تخت کل مٹ جانا ہی۔ ساڑھے نانے دا نکارہ او پیا وجدہ ہی، ساڑھے نانے دا نکارہ کل بھی وجنا ہی۔ تے فرمایا جب تک مسجد دے مینار جو اذان دی آواز آندی رہے گی تو ہارے ہی رہے گا تے حسین جتیا ہی رہے گا۔ شہر اقبالیو آج جڑا تو ہاڑی مسجد مینار جو اذان دی آواز آ رہی ہے نا، یہ اذان دس رہی ہے کہ یزید ہار گیا تے حسین جت گیا۔ ہار دے اونے جنہ دا نسب و لین ہار جائے، مقصد ہار جائے، جت دے اونے جنہ دا نسب و لین تے مقصد جت جائے۔ یزید دا مقصد ہار گیا، حسین دا مقصد جت گیا۔ آؤ آخری دو گلاں توجہ ہے، یہ واقعہ بڑا طویل سی، میں تو انہوں کربلا دا نچوڑ سناوا لگا۔ دروازہ کھڑکیا امام زین العابدین دا مدینہ طیبہ، آپ نے گھر بنایا۔ آج بھی مدینہ جاؤ رب سارے دے نصیبہ کرے، آج بھی مدینہ دے تھوڑا باہر جاؤ تے او گھر آج بھی موجود ہے جنہوں بیت الحزن کیا جاندے، جتھے ساری زندگی امام زین العابدین نے کربلا نو یاد کر کر کے رو کے گزاری۔ امام زین العابدین دا دروازہ کھڑکیا، آپ نے فرمایا کون؟ آواز آئی حضور میں نو فلان چیز چاہی دی۔ آپ نے فرمایا جو چاہی دا آ کے لے جا۔ وہ بندہ چیز لے کے ٹریا، دروازے چ جا کے مڑ کے کہنے لگا زین العابدین لگدا تو میں نو پہچاندا نہیں۔ فرمایا پہچاننا؟ کہنے لگا کون آ؟ آپ نے فرمایا جدو 10 محرم نو کربلا دے میدان چ میرے ابو دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سانا، ایک گھوڑے تے تو بیٹھا سا ہے، تو یزید دا فوجی ہے، تو میرے باپ دا قاتل ہے۔ انہیں آکھیا تینوں پتہ میں تیرے باپ دا قاتل ہاں، پر میں تے تیرے بوئے جدو مانگتا بن کے آیا تو میں نے کدے خالی بھیجیا ہی نہیں۔ سن کربلا والن دا پیغام۔ آپ نے فرمایا تو ہاڑے تے ساڑے چ آئی تے فرق ہے۔ فرمایا کربلا چ سی تیرے پرونے ساں، مدینے تو ساڑا پرونا ہے۔ جو اپنے وڈیاں کلو سکھیا سی وہ تو کیتا سی، تے جو اپنے وڈیاں کلو سکھیا وہ میں کری جا رہا۔ ایک خلیفہ گزریا ولید بن عبد الملک بن مروان، انہیں امام زین العابدین نے ایک بار پھر قیدی بنا لیا، بیڑیاں ہاتھ کڑیاں تے قید وچ۔ امام زین العابدین جا شاگرد امام زہری وہ بھی قید وچ سی۔ انہیں آکھیا میرے مرشد دے پیر چ بیڑیاں تے مرشدو تہاڑیاں بیڑیاں کدے میرے پیراں چ ہونا۔ انج کر کے امام زین العابدین نے بیڑیاں تے ہاتھ کڑیاں ول ویکھیا تے بیڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پیاں۔ امام زہری نے حیران ہو کے ہاتھ جوڑے تے عرض کردہ سونے ہاں ایتھے تے توڑ دیا، لمحہ نہیں لگایا تے
اتھے کربلا چو بیڑیاں پا کے ٹریا سا تے ملک شام تک ٹر گیا سائیں اتھے کیوں نہیں سن توڑیاں سن زین العابدین دا جواب آپ نے فرمایا زہری اتھے تیری میری گل ہو رہی ہے اتھے او دی میری گل ہو رہی سی اتھے او دی تے ساڑی گل سی او جڑی میں گل راز تو شروع کی سی سر دیوے راز نہ پنے ہو جڑے محرم راز حقیقتاں دے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرنا گلاں جنہ ویکھ لیا او تے بول دے ہی نہیں اے او راز سی جڑا حسین تے رب دے درمیان سی میری ملت دے نوجوانوں بھائی ٹھیکیدار صاحب میں بار بار کان چکہ رہے سن حضرت خواجہ ویسے کرنی دا قصہ سنائیو نال نال پر چکے میں چاہنا کہ واقعہ کربلا دے نال میرا نہیں دل ہوندا کہ میں کچھ اور بھی سناواں اے دے واسطے کوئی اور محفل رکھ لیو میں پھر آ جاواں گا تے پورا قصہ امام حضرت خواجہ ویسے کرنی دا شروع تو آخر تک سنا دے مانگے انہاں دی ساری سیرت سنا دے مانگا تھوڑا کہندے نے پڑھ دے اسا لنگر تقسیم کرنا ہے تسی تھکے تے نہیں اچھا جی لو جی او کہندے نے پاویں حضرت دائیہ قلبی والا واقعہ سنا دیو او سنا دی چلو جو سنا دیئے جی سبحان اللہ فرماؤ یار اچھا بولو سبحان اللہ میں تے آکھے بندے تھک گئے نے تے ذرا تقریر مختصر کر لینا پر تہاڈا کی جاندا تسی کیوں تکنا ہے مینوں کہندے نے آسی صاحب تسی رات تک بھی لگو رہو گے تے بندے بیٹھے رہن گے الحمدللہ اللہ او کسے بابے نے آکھیا سی پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ گھڑے بھریا اس دا جانیے جس دا توڑ چڑھے تہاڈی مہربانی تو سا توڑ چڑھا چھوڑیا کون ہے تے والی ایک دن مدینے دی گلی چ جا رہی تھی کہ سونا جا نوجوان ملیا جدا نام داہیہ قلبی اتنا حسین کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرما دے چہرے تے نقاب رکھ دے کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے علامہ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ فرما دے اتنا حسین ہے کہ عورتاں دروازے پیچھے چھپ اتنا حسین ہے کہ عورتاں دروازے پیچھے چھپ کے رستہ اڑیک دی ہیں کہ کدو گزرے تے ویکھ لئیے وہ کنہ کو سونا ہوئے گا وہ جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا رات نو نبی کریم نے سجدے چو دعا کی تھی تے عرض کی تھی اللہم ارزق الاسلام تحیت قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائی تے دوزخ چ ساڑ نہیں بنائی انہوں میری غلامی عطا کر میں نو جنت دا وارث بنا دے ماں رات نو دعا کی تھی تے صبح دائی قلبی روندے ہی آگے آکے عرض کر دینے میں 700 افراد دی قبیلے دا سرداراں او پیغام سناؤ جڑا اللہ دے کے بھیجے او دی وحدانیت تے اپنی ختمی نبوت دا اعلان سنایا داہیہ قلبی عرض کی تھی میں کلمہ تے پڑھ لواں پر گناہ اتنے کتنے تیرے رب نے سونیا معافی نہیں کرنا فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جڑا وہ نو کچھ نہیں کہتا کلمہ پڑھیا تے پھر رو رہے فرمایا کیوں رونا ہے عرض کی تھی سونیا ایک گناہ یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا فرمایا او بھی سنا عرض کی تھی سونا میں اس قبیلے دا سردار ہاں کہ اسی پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے آں یا رسول اللہ میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا میرے نبی زاروں کی تار روپے آج بھی کئی لوگ ایسے نے کسی دیگر 1 2 3 4 بیٹیاں یکے بعد دیگرے ہوں نا تے حافظ جی بابا جان جی لوگ کہندے نے بڑا افسوس ہویا تو آڑے گھر پھر بیٹی پیدا ہوئی وہ جھلیا وہ بیٹی دے آمد افسوس کرنے والے آ تو اس نبی دا کلمہ پڑھے آئے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا ہے سان عرض کی تھی یا رسول اللہ میں 70 بچیاں دفن کی تھیاں میرے آقا علیہ السلام رون لگ پہ جبریل آکے عرض کی تھی انہوں کہہ دیو معافی دے دیتی پر اگو نہ کری پھر رو رہے فرمایا ہون کیوں رونا ہے عرض کی تھی ایک گناہ اجے بھی یاد ہے سونیا تیرے رب نے او نہیں معاف کرنا فرمایا او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی میں ہندوستان دے ملک چ کئی سال لی تجارت لی جا رہا بیوی نو کہہ کے گیا پتر ہویا تے پالویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دیں یا رسول اللہ میں کئی سال دے بعد آکے جدو دروازہ کھڑکایا نا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نو پوچھ دی تو کون ہے میں پوچھا تو کون ہے تیاں نو پیوہاں تے مان ہو دے نا انہیں اے نہیں دسیا میرا نام کی ہے کہنے لگی آن والیا میں اپنے ابو دی بیٹی ہاں میں اپنے بابا دی بیٹی ہاں عرض کی تھی سونیا میرے لبا جو نکل گیا یہ تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک ہاں عرض کی تھی کملی والے نا یا کیا بجی نا میری اللہ نو جب مار لے آؤ اے رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں
میں تینوں واجہ مار دی رہی ہاں عرض کی تھی کملی والے بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی کملی والے آؤ میرے خون نے کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواؤ پھر خیال آیا لوگ آیا کھنائیں ساڑیاں دفن کردہ رہے آئیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آؤں نبی بینو یا کہ نو تیار کر دفن کرے آؤں کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھیں عرض کی تھی سونے آدھی ماں نے قدم پھڑ لیں تے کہن لگی دا یا ماری نا ایدی ماں مر جائے گی بڑے چاون الپال دی رہی ہیں عرض کی تھی سونیا بی بی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل ہول جا رہے آؤ او بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لکھن دیئے بابا کتے ٹر گیا سے میں تے دیریاں رواں ویخ دی رہی ہوں وے بابا آگے آئیں جوڑے لکھ نہیں آیا آجا بازار جوڑے لے دے میں نو کھلونے لے دے کدے نون کے نہیں گئی آجا نون کے چلنے آؤ عرض کی تھی سونے انہوں میرے آمد چاہ چڑے ہوئے نہیں کہ بچی نل بول دائی نہیں عرض کی تھی کملی والے جنگلے آیا ہو بچی نو دھپے بیٹھا جو دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دو پٹے نل میرا بسینہ صاف کر دیا میں نو پانی پلا دیا نہ لکھن دیے بابا چھویں آ جاؤ بڑے سالہ دت کے آیا ہیں آجا گھر چلنے آؤ عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں کملی والے آ قبر تیار ہوئی بچی قریب آئی وانو قبر جد کمارے آؤ بچی دیاں چیخ تو نکل گئی آؤ میں مٹی پاندہ رہے انہیں لکھے ہاتھی جوڑ لے تے کہن لگی بابا مرینا میں تے دیریاں رواں ویخ دی رہی آؤ بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مرینا میں جوڑے لیں وگدی بابا مرینا کھلونے لیں وگدی بابا مرینا نانک بھی لیں جاندی عرض کی تھی سونیا میں مٹی باندھا رہے آؤ بچی جدو تپلون تے قریب آئی انہیں آسمان والے ویکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدے کیوں کرنا ہوئے کدوں تک مردیاں لواگیاں آؤ کہن لگی سنیا تیرے کہ نبی آونا ہوئے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی بے آونا والے آؤ ذرا جلدی